سامعین محترم، ذکر آل محمد بیان فرمایا سن شہن شاہ مصحب جناب ذاکر اظہر عباس، انہوں نے بعد ملک پاکستان دین نامر شخصیت فقیر دورہ شہن شاہ مصحب قاری الک سید مخدوم سید منظور حسین شاہ صاحب کوٹ ادو، انہوں نے بعد خطیب اہل بیت شہن شاہ خطابت سرمایہ ملت جعفریہ حاجی سید غیور صاحب بربیل، انہوں نے بعد شہر آل محمد سائیں صفدر کربلائی بکھر باواز بلند سلوات یا ہی یا قیوم یا ذل منے والجبروت یا ہی یا قیوم یا ذل عزت والجبروت یا ہی یا قیوم یا ذل جلال والاکرام یا جلیل یا رحیم یا حکیم یا مستحکیم یا رحم الشیخ الکبیر یا رازق طفل صغیر یا مل یا مقلب القلوب والابصار ثبت قلبی علی دینک یا کشف الکرب عن وجه الحسین صلاۃ وسلام اکشف کربی و کرب المؤمنین بحق حقیق الحسین علیہ صلاۃ وسلام یا مولتی یا حسین فاطمہ تو حویسنی ادرکنی فی سبیل اللہ اللہ عظمت سیدہ دا واسطہ حاضری قبول فرما، تمام مومنین مومنہ دا ٹورے قبول فرما، بانی سے باندہ خرچ اخراجات لنگر نظر نیاز اپنے کریم دربارے قبول فرما، تمام پڑھن والے دی پڑھائی میں حقید ٹوٹے پھوٹے الفاظ اپنے کریم دربارے قبول فرما، پہلی تے آخری دعا ہے وارث دا جلدی ظہور فرما، رب صلی اللہ محمد و آل محمد واجل فرج قائم آل محمد، نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام، دوویں ہاتھ بلند کر کے حیدری یا علی علیہ الصلوۃ والسلام، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دشمن تے لعنت، سیدات دشمن تے لعنت، بارہویں آقا دی آمد و سلامتی واسطے صلوات، جڑی اسا نماز واجب پڑھتے ہیں اس دے وچ جماعت دی ترتیب ہوندی ہے، پہلی صافے جڑا ہوندا ہوندا ثواب زیادہ ہوندا، تے جڑی اے نماز ہے اے ساریاں تو ودھ ہے، تو سب ترتیب نہ چلو جڑے بیٹھے وی تے نال اگوا بہو ثواب زیادہ ہو سی، پیچھے باہر رہندے کوئی ادھے بیٹھے کوئی ادھے بیٹھے، مہربانی کرو تھو اگے آ جاؤ، پہلی صافے ثواب زیادہ ہوندا، جن ثواب زیادہ دی لوڑ ہے وہ اگے آ جا سی، بواز بلند صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اذن الصراط المستقیم صلوات، میرے بعد سید بادشاہ میرے محترم باپ دی جاتے ہیں، انہاں کو زیادہ دیر نہیں بلاونا بھائی صفدر صاحب بھی، تے میں ایویں جلدی جلدی پانچ منٹاں دے صدقے، پنجاں دے صدقے پانچ منٹاں دے وچ میں ذاکری تو کو مکمل سناؤں، توجہ ہوئے تاں اے دے نصرات المستقیم، سورت الحمد، قرآن، لا ریب تے بے عیب، بھیجن والا بے عیب، لیاون والا بے عیب، پہنچاون والا بے عیب، قرآن کسے ملہ دی کتاب نہیں، کسے مفتی دی کتاب نہیں، کسے عالم دی لکھے کتاب نہیں، کسے ذاکر دی لکھے کتاب نہیں، کسے سنی دی لکھے کتاب نہیں، کسے شیعہ دی لکھے کتاب نہیں، کلمہ لا الہ الا پڑھن والا، کلمہ محمد رسول اللہ پڑھن والا، کلمہ علی ولی اللہ پڑھن والا، جڑے مذہب نال تعلق رکھدا نہ کوئی دعویٰ کر سکتا ہے، نہ کوئی شک کر سکتا ہے، جڑا قرآن تے شک کرے نہ تین چھ نہ تیرہ چھے نہ دین چھے نہ اسلام چھے، قرآن بھیجن والا لا ریب تے بے عیب ہے، لیاون والا بے عیب ہے، پہنچاون والا بے عیب ہے، میں سویرے تے سننے لگا سارے ذاکر پڑھن، تسا کئی نہیں بولے، ہن چپ کر با، اگر تو نہ بولے ہو زندگی بھر ممبر تے آسا نہیں، مجلس پڑھ سا ہی نہیں، میرا دعویٰ ہے، دعویٰ اس واسطے کہ 14 نو منن والا کہ نو منیا نہیں، تو چپ کر کے با، قرآن نو بھیجن والا لا ریب تے بے عیب ہے، لے آون والا بے عیب ہے، پہنچاون والا بے عیب ہے، اشارہ نہ کرنا شور کوٹ دو آیا، وضاحت نال دسی ونجا، قرآن دا مالک کون ہے، لے آون والا کون ہے، پہنچاون والا کون ہے، قرآن دا مالک ہے اللہ، لے آون والا ہے جبرین امین اللہ، اور جن تو قرآن پاک اترے گیا محمد مصطفیٰ حبیب اللہ، اور جن قرآن دی حفاظت کیتی ہے تہاڈی میٹھی تے پیاری چپ دی قسم، اج تو قیامت تک ہے علی ولی اللہ، اوہے علی ولی اللہ، حیدری یا علی، صرف آیت دا ترجمہ سناؤں، اگر مرشد اجازت دے سی تے ایک بند پڑھسن، تے ممبر مرشد حوالے مسائل میرے سدا سائیں پڑھسن، اے دین الصراط المستقیم،
سنی دا بیعت نصرات المستقیم، شیعہ دا بیعت قبلہ کربلائی صاحب، شیعہ دا بیعت نصرات المستقیم، اہل حدیث دا بیعت نصرات المستقیم۔ میں پوچھا مولوی صاحب بانو، اے دے نصرات المستقیم تو کیا مراد ہے؟ او دے جے دے نصرات المستقیم تو مراد ہے کہ میرے اللہ مینوں سیدھے راستے چلا، سنی دا بیعت سیدھے راستے چلا، دیوبان دا سیدھے راستے چلا، اہل حدیث دا سیدھے راستے چلا، شیعہ دا اے دے سیدھے راستے چلا، سارے آ دے بن سیدھے راستہ، سیدھے راستہ۔ میں کہ جی سیدھا راستہ ہے کون؟ او دے جی نماز پڑھنا سیدھا راستہ ہے، روزہ رکھنا سیدھا راستہ ہے، حج کرنا سیدھا راستہ ہے، زکات دینا سیدھا راستہ ہے، خمس ادا کرنا سیدھا راستہ ہے، یاد کرنا سیدھا راستہ ہے، امر بالمعروف کرنا سیدھا راستہ ہے، نہی عن المنکر کرنا سیدھا راستہ ہے، تولا کرنا سیدھا راستہ ہے، تبرک کرنا سیدھا راستہ ہے۔ میں کہ مولوی صاحب ڈنڈی نہ مار، جو یہ حقیقت ہے اوہ بیان کر۔ اگر اے دین صراط المستقیم تو مراد نماز ہے، تو نماز بھی پڑھتا پیا ہے، ولدا اے دین صراط المستقیم، روزہ بھی رکھتا پیا ہے، ولدا اے دین صراط المستقیم، حج بھی کریندا پیا ہے، ولدا اے دین صراط المستقیم، زکات بھی دیندا پیا ہے، ولدا اے دین صراط المستقیم، خمس ادا کیتا ہے، ولدا اے دین صراط المستقیم۔ اے تو مراد نماز بھی سیدھا راستہ نہیں ہے، روزہ بھی سیدھا راستہ نہیں ہے، حج بھی سیدھا راستہ نہیں ہے۔ اتنی میں زندگی کدی ابال دی ذاکری کیتی نہیں، کیونکہ میرے کو احساس ہے مرشد زادے دا سید نہ ہویا تو وقت میں مجلس مکمل پڑھا ہاں، سید احترام کر دوں جلدی پیا کرے نا، ہوں نماز ہی پڑھتا پیا ہے، ولدا اے دین صراط المستقیم، حج کیتی ہے، ولدا اے دین صراط المستقیم، زکات دیتی ہے، ولدا اے دین صراط المستقیم۔ اس تو مراد نماز بھی سیدھا راستہ نہیں ہے، روزہ بھی سیدھا راستہ نہیں ہے، حج بھی سیدھا راستہ نہیں ہے، زکات بھی سیدھا راستہ نہیں ہے، یہ تو ہے نا واجب عمل۔ آؤ پوچھے وارث قرآن کو سیدھا راستہ کون ہے؟ سرکار علی علیہ الصلوۃ والسلام کو پوچھا گیا کہ مولا ملنا تھا کہ نماز سیدھا راستہ، روزہ سیدھا راستہ، حج سیدھا راستہ، زکات سیدھا راستہ۔ مولا اس آیا دی ساکو سمجھ نہیں آئی، یہ دن صراط المستقیم تو کیا مراد ہے؟ سرکار علی علیہ السلام فرمایا اور بندہ خدا تاں ایو کچھ مطلب سوچے تے سمجھے تے پڑھے، یہ دن صراط المستقیم تو مراد نماز روزہ حج زکات نہیں، ہن سن تے سمجھ، انا صراط المستقیم سیدھا راستہ، میں علی ہوں، سیدھا راستہ میں علی ہوں۔ سارے علی ولی اللہ پڑھ لیں دے، علی دیاں نوحاں تے دھیاں دربار تے بازار جاویں نا، ان کے نبی دے پتر نہیں رلے جویں علی دیاں دھیاں رلیاں۔ ہر کوئی یاد رہے سرکار حسین بڑا غریب ہے، دسائی ونیا اصل غریب کون؟ حسین کو ہر کوئی غریب آدھے، در اصل غریب سجا دے، جیڑا پانی بدلے ہاو رات روندا، کر بین دے صدمے یادے، او جیڑی ول ول پوچھ دی آئی ہاو قید، ساڈی چوکھی رہ گئی ہے ویر میادے، او میں بین جو ہاں تے کو دیکھ گنا، ایک واری ویر آزاد۔